بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، ساریاں نوں میرے طرفوں السلام علیکم۔ ساڈا مقصد ایہہ ہوندا ہے، ساڈا مقصد ہر بندے کول پچھن تے ہوندا ہے بھئی ہر کسے نوں اپنے اپنے حساب نال ملی ہوندی، کسے نوں چیز مہنگی ملی ہوندی، کسے نوں چیز سستی ملی ہوندی۔ اسے طریقے پھر ساڈا مقصد ہوندا ہے کہ ساریاں کول پچھیا جاوے کہ اس چیز the rate کی ہے، اس چیز the rate کی۔ لو جی، نال کھلی وی آ گئی چیری۔ لالا، کنے دا کلو ہے چیری کھلی؟ 700؟ 700 روپے کلو چیری the rate ہے، کھلی جیہڑی ہے نا، کھلی ملدی۔ تے ایہہ چیکو the rate کی؟ 300 روپے کلو چیکو ہے۔ 300 روپے کلو؟ ہاں جی، 300 روپے کلو چیکو ہے۔ کیونکہ ہن آہستہ آہستہ نال جدوں پھر دوسری ڈبے والی شروع ہوندی ہے نا، تے نال کھلی وی شروع ہو جاندی ہے۔ دیکھو نا، حاجی صاحب کہندا نا بھئی 12 مہینے 30 دن ایتھوں ہر چیز ملے گی۔ اجے وی پیا ہویا ہے مالٹا، مالٹا پیا ہویا ہے، کنو وی پیا ہے۔ موسمی وی ہے، ایہہ مصر دا مالٹا وی ہے۔ حاجی صاحب، ایہہ جیہڑا چٹا جیہا آ گیا انار، ایہدی کی صورت حال ہے؟ ایہہ افغانستان دا قندھاری ہیگا۔ اچھا، ایہہ ویکھن نوں تاں بے چٹا لگدا وے، لیکن دانے بڑے خوبصورت نیں۔ بڑے خوبصورت نکلے۔ تے کیوی؟ کیوی ہے، ذرا ہلکی ہے تے ایہہ سستی ہے۔ ایہہ 600 روپے ڈبہ ہے۔ تے موسمی؟ ایہہ جیہڑا نا 100 دانا ہے، ون سلیٹ 2400 دا۔ 2400 دا۔ ایہہ 2000 دا، 1850۔ ہن ماشاءاللہ ہور لے آؤ آئٹماں، ہن بڑیاں آ گئیاں۔ آڑو لیاواں گے، ایہنوں ذرا کلوز کریے تھوڑا۔ اچھا، اچھا، اچھا۔ آؤ ویکھ، ایہہ جی۔ ایہہ جیہڑی اسی چیز تہانوں دکھا رہے ہاں نا، جیہدے اُتے چڑھیا ہویا نا، ایہہ گوشہ ہیگا، ایہہ بگو گوشہ ہے، ٹھیک ہے نا؟ ایہدے وچ اوہناں پیکنگ کیتا ہویا بگو گوشے نوں۔ ایہہ سیب ہیگا، ایران دا سیب ہے، ٹھیک ہے نا؟ ایہنوں وی بڑے اچھے طریقے نال اوہناں نے بڑا زبردست جیہڑا نا پیکنگ کیتا ہویا۔ ایہہ گوشہ کنے دا ہے؟ 4200 دا۔ ایہہ 4200 دا ہے تقریباً۔ وزن ایہدا میرے خیال نال 3، 4، 5 کلو ٹوٹل ہوئے گا، جیہڑا 4200 روپے دا ہے بگو گوشہ۔ ٹھیک ہے نا؟ لیکن ایہدی پیکنگ دوبارہ وی ویکھ لو کافی۔ عبداللہ چیری لا رہے ہیں۔ جی بھائی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ کی گل ہے، آرڈر گھٹ گئے نیں؟ نہیں، نہیں، آرڈر وی آ رہے ماشاءاللہ، بس چیری دا سیزن آ گیا اپنا۔ اچھا، چیری وی لا رہے۔ چیری وی لائی۔ کنے دا ڈبہ؟ ڈبہ بھائی صاحب 400 روپے کا دے رہے ہیں۔ 400 تے پنج ڈبے؟ پنج ڈبے 2000۔ او تیرا بھلا ہووے، توں بڑا مہنگا، کی گل ہے؟ چیز دا فرق۔ ہیں؟ 1500 والی وی ہے وچ، چیز دا فرق، مطلب کہ اج کل نا گرم علاقے دی آ رہی چیز۔ اج کل بڑا مہنگا ہویا ہویا ہے۔ پپیتا 2000، 2200، 1800 کری جا رہی ہے۔ اوہ کیونکہ سٹارٹنگ ہوئی ہے نا، رستے بند سی سندھ دے، تے ایس وجہ آ جائے گا تھلے، زیادہ آ جائے گا نا جدوں۔ انشاءاللہ آنا تاں ہیگا ہی ہیگا۔ کنی کو دیر رہے گا تھلے، تاں انشاءاللہ آئے گا۔ یار، اوہ لیکن خرمانی آ گئی۔ خرمانی دا وی تہانوں پتہ کہ اج کل سیزن ہیگا خرمانی۔ کیا بات ہے۔ اس اڈے دا تہانوں اسی اگے وی اڈے دا دسیا سی کہ اس اڈے تے آیا کرو، ایتھوں ہر آئٹم لبھدی۔ اس اڈے توں ہر آئٹم لبھدی ہے۔ سر جی، سنگل تاں ہے؟ ہور سر کی ہے؟ سر، کنے دی ہے؟ بھائی صاحب، 850 روپے لگے گی سنگل دا، 4 کلو کٹے دے نال وزن ہیگا جی۔ تے سر، خرمانی؟ خرمانی ایہدا اوہ لگے گی 900 روپے، اور دوواں دی لگے گی 1000۔ تے سر جی، اڈا وی دسنا۔ 6 نمبر اڈے، طلعت بٹ۔ طلعت بٹ، 6 نمبر اڈا، ٹھیک ہے نا؟ یاد رکھا کرو۔ جدوں تسی آندے نیں نا، بعد تے تسی میرے کول پچھدے نیں نا، اسی ویڈیو دے وچ اوہناں دی آواز لا دئی دی۔ طلعت بٹ۔ 6 نمبر اڈا۔ 6 نمبر اڈا۔ ایہہ ذہن وچ رکھا کرو۔ کیونکہ ایہہ تے دیسی نہیں لگا، ایہہ دیسی ہے، ٹھیک ہے نا؟ دیسی دا تہانوں پتہ اک اپنا معیار ہوندا ہے، اک اپنا زبردست جیہڑا نا، ایہہ ڈالی پئی ہے۔ ایہہ ڈالی جیہڑا سیل مین ہوندا نا، ایہہ ڈالی اوہدی ہوندی ہے۔ جیہڑا بولی لا رہیا ہوندا نا، ایہہ اوہدی ڈالی۔ ایہہ اگے ویکھو دیسی۔ دیسی دا اک اپنا معیار ہوندا ہے، اک اپنا مزہ ہوندا ہے دیسی دا۔ ایہہ ہن پتہ کرنا ہے کہ ایہہ کنا کنا تک وکدا چھابا۔ ٹھیک ہے نا؟ شیر، شیر۔ دیسی والے۔ باؤ جی بناؤ۔ جیو، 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 دیسی، دیسی۔ ایہہ ہے دیسی، دیسی دا اک اپنا ہی مزہ ہوندا ہے کھان دا، اور دیسی کمال دی چیز ہوندی ہے، کیونکہ دیسی مہنگا ہے، 1700 دا۔ ایتھے زیادہ لوک جیہڑے کہ جدوں پہلے مہنگا ہوندا ہے نا، فیر زیادہ لوک ڈھائیا ہی لیندے نیں۔ فیر اوہ سائیڈ والے نہیں آندے کہ اوہ جیہڑا دھڑی لینا۔ لیکن اسی دھڑی the rate پچھاں گے کہ دھڑی the rate. ماشاءاللہ، کیا بات ہے۔ حاجی صاحب، کنے دی دھڑی ہے ایس ٹائم؟ 1800 روپے دی دھڑی۔ چنگا، جیہدے وچ یعنی کہ کچا فالسہ نہیں ہوندا۔ دیکھو نا، ہاں جی، بہترین جیہڑا نا۔ اگے انشاءاللہ تہانوں اندر وی لے جانے آں کہ جیہڑا اوہناں دا مال پیا ہے نا، اس مال تے وی لے جانے آں۔ ماشاءاللہ جی، رونقاں لا چھڈیاں نیں۔ ہاں جی، اللہ دا شکر ہے۔ ہیں، رونقاں لا چھڈیاں نیں۔ کدوں دا آ رہیا؟ فالسہ تے 15 دن ہو گئے۔ اچھا، ماشاءاللہ جی، دیکھو جی۔ حاجی صاحب، پہلے دکان نمبر دسنا۔ دکان نمبر 10، فروٹ مارکیٹ۔ فروٹ مارکیٹ، دکان نمبر 10 تے آ جاؤ، ٹھیک ہے نا؟ کیونکہ ہن منڈی دی رونق جیہڑا نا، ذرا تھوڑی جیہی لا چھڈو، پتہ لگے کہ منڈی ہے۔ فالسہ انشاءاللہ تہانوں اسی سارا دکھاواں گے۔ اکو جیہا برابر پیارا بہترین پیا ہویا۔ ٹھیک ہے نا؟ ماشاءاللہ، تسی ویکھ لو، فالسہ وادھو آ گیا، ٹھیک ہے نا؟ تھوڑا جیہا اجے مہنگا ہے، باقی وادھو، اکے واری وادھو آ گیا ماشاءاللہ فالسہ۔ وپاری نوں کہہ خوش ہووے تھوڑا۔ میں کہیا وپاری نوں کہہ تھوڑا مسکرا لوے۔ ہاں۔ بھائی، ایہدے نال دا وپاری تیری پوری منڈی چ نہیں ہوئے گا۔ میں آکھدا 5000 دا چھاپا ہووے نا، ایہہ کہندا 4500 لے لو۔ ہر گاہک نوں 100، 200 چھڈدا ہے۔ اچھا، میں مال وی برانڈ توڑدا ہے۔ سیل مین ہسدا ہے۔ ہاں جی۔ حالانکہ کھپدا پیا سیل مین۔ بالکل۔ وپاری کیوں نہیں ہسدا؟ کی گل ہے؟ وپاری بس موقع دی تلاش چ ہوندا ہے۔ نہیں یار، وپاری نوں خوش، ایہہ خوش، ایہہ قسمت ہے۔ خوش۔ ایہہ سواد آ ساڈا۔ ٹھیک ہے، ایہہ ساہیوال توں وی پیدل آیا ہے۔ بڑا چنگا بچہ ہے۔ اللہ دے نصیب اچھے کرے۔ بولو، بولو، سخی قلندر۔ جیہڑا نعرہ مارے، اوہنوں نعرے والا رنگ لاوے۔ پنج نعرے پنج تنی، سوا لکھ نعرہ حیدری۔ ادھر مار، ادھر مار کیمرہ۔ ہاں، ایہدے تے مار، ایس طرح۔ دے دے، 100 روپے دے۔ دیسی دی اصل ڈیمانڈ زیادہ ہوندی ہے دیسی۔ ہمیشہ۔ نہیں، میں میک اپ کر، بڈھی سوہنی۔ چاچا جی، میک اپ کر، بڈھی سوہنی۔ بریک۔ ہاں، کیسا میٹھا ہے یار یہ، کس کھیت سے آتے ہیں؟ بہت میٹھے، بہت میٹھے، پتوں کی۔ پتہ ہی اصل کی گل ہے، اوہ کھواندے پئے نا، لوکاں نے کھا کے ٹر جانا، ویکھنا نہیں ہے، کھلونا نہیں ہے۔ بہت میٹھا خربوزہ ہے۔ کون کہندا دیسی خربوزہ ہے؟ دیسی خربوزہ کی ہو؟ دیسی خربوزہ۔ اوہدی سنا۔ ایہہ منڈی چوراں دی منڈی اے، ساڈے کول اینے فیر کنا کم ہاں، صحیح گل۔ ہاں، صحیح گل اے۔ بے کم لگ گیا تے کم۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں تہاڈے کہن توں پہلے کہنا، اے سی والے کیوں نہیں لوک آندے؟ اصل رولا تے نہ مٹھا ہووے، میں پیسے دے۔ کنا دو لے جائے گا؟ دیکھو جی، گل اک دیسی دیسی اے، ایہدے چ کوئی شک نہیں۔ پانی وانی دے۔ 12، 12.5، 13، 13.5، 13.5۔ ہاں، شابا لگا۔ آ جا، آ جا۔ ایہہ تسی ویکھ لو، 1800، 1900، 2100، 2200 توں تھلے جیہڑا نا، دیسی نہیں آئے گا۔ دیسی دا اک اپنا کوالٹی ہوندا۔ باقی جنے وی خربوزے آندے نا، اوہناں the rate بالکل نارمل ہوندا، لیکن جیہڑا دیسی ہوندا نا، ایہدا ریٹ نہیں جلدی کتے تھلے آندا۔ عام ہو جائے گا پنجاں ستاں دناں۔ ہاں، پنجاں ستاں دناں فیر ویکھی جائے۔ عام ہو جائے گا۔ اگے تسی ہور دیسی ویکھو تے بڑا کمال لگا۔ 2800 روپے دا چھابا گیا۔ کی اے کہ جس بندے نوں ایہہ پتہ اے نا کہ ایہہ دیسی، ایہنوں جالی والا سدا جاندا اے، ایہہ جالی والا خربوزہ اے۔ اوہ بندہ اکھاں نوٹ کے لیندا اے۔ کیوں لیندا اے؟ کہ بھائی اوہ مٹھا اے، اوہ مٹھا اے۔ مٹھا جیہڑا ہوندا اے نا، اوہنوں پہلے پتہ لگ جاندا کہ مٹھا اے، کیونکہ دانے وی چیک کرا۔